نبی دے سارے صحابہ دا دور خلافت ملا کے 40 نہیں بندا جن نے کلے امیر معاویہ نو رب نے عطا کیتا 64 لاکھ تے 65,000 مربع میل دے اسلام دا پرچم لہران والی ہستی دا نام معاویہ ہے۔ اوہ 7,96,096 مربع کلومیٹر پاکستان سنبھالے نہیں جاندہ تے معاویہ دی عظمت دے کیا کہنا تے جڑا قرآن دا کاری ہوئے او دے خلاف زبانہ نہ کھولیا کر عام کاری نہیں نبی پاک دا صحابی ہوئے مومنہ دا مامو ہوئے او دے خلاف اپنی زبان دا زہر نہ اگلیا کر تیتی دی دعا میرے پاک پیغمبر نے فرمائی میرے آقا فرمان دے اللہم علم معاویت الکتاب دو دعا ہو گیاں تیتی جی دعا میرے آقا فرمان دے والحساب اے میرے اللہ ایک وقت آئے گا تو میرے معاویہ نو شہران دی تے صوبیاں دی علاقیاں دی بادشاہت عطا کرنی ہے انہوں حساب و کتاب دی دولت دے نال بھی مالا مال کر دے انہوں ریاضی دا حساب سکھا دے انہوں بایو دا حساب سکھا دے ساری دنیا دا حساب معاویہ نو سکھا دے کنیاں دعا ہو گیاں بولو کنیاں 3 دعا ہو چکیاں تے چوتھی دعا سنیے تے میرے پاک پیغمبر فرمان دے وَقِهِ الْعَذَابِ اے میرے اللہ دنیا تے بڑے بڑے فتنے آنگے بڑے بڑے عذاب آنگے پر میرے معاویہ نو عذاب تو بچا کے رکھنا ہے میرے امیر معاویہ نو ہر قسم دے عذاب تو بچا کے رکھنا ہے اللہ اکبر ظاہری فتنیاں تو بھی بچانا ہے باطنی فتنیاں تو بھی بچانا ہے اے دعا ماں ساری کائنات دا سردار کر رہے ہیں 4 دعا ماں ہوں گیا 4 اللہم اہدی اللہ میرے پیغمبر علیہ السلام اللہ کو دعا ماں کر رہے ہیں اللہ اکبر اللہم اجعلہو ہادیم مہدیہ وحدی بھی پہلی دعا دوجہ نمبر تے آقا فرمان دے اللہم علم معاویت الکتاب تے تیجے نمبر تے میرے آقا فرمان دے والحساب تے چوتھے نمبر تے آقا فرمان دے اے میرے اللہ میرے معاویہ نو وَقِهِ الْعَذَابِ میرے معاویہ نو عذاب تو پناہ دے دے عذاب تو بچا لے میں تے تو عذاب تو بچن دیاں دعا کرنیاں معاویہ وہ ہستی ہے جس دن تو کلمہ پڑے آئے قیامت دیاں کندہ تک معاویہ دنیا تو چلے گئے رب دی جنت دے حقدار بن گئے نہ دنیا تی عذاب معاویہ نو تباہ کر سکتا ہے نہ دنیا تے معاویہ تے لاگے عذاب جا سکتا ہے تے نہ کل عذاب لاگے جائے گا بلکہ معاویہ رب دی جنت دے حقدار بن گئے تے 5ویں تے آخری دعا میرے پاک نبی نے اپنے یار امیر معاویہ واسطے کی دیئے تے پتہ ہے کیڑی دعا میرے آقا فرمان دے اللہم علمہ الکتاب ومکن لہو بالبلاد اے میرے اللہ میرے امیر معاویہ نو شہران دی علاقیاں دی صوبیاں دی قصبیاں دی تے ملکاں دی بادشاہت دے نال مالا مال کر دے 5 دعاواں میرے پیغمبر نے یکے بعد دیگرے معاویہ واسطے کی دیاں نے اے نبی دی دعا دا سرے ایک کٹ 40 سال دور خلافت امیر معاویہ دا نبی دے سارے صحابہ دا دور خلافت ملا کے 40 نہیں بندا جن نے کلے امیر معاویہ نو رب نے عطا کیتا 64 لاکھ تے 65,000 مربع میل دے اسلام دا پرچم لہران والی ہستی دا نام معاویہ ہے اوہ 7,96,096 مربع کلومیٹر پاکستان سنبھالے نہیں جاندہ تے معاویہ دی عظمت دے کیا کہنا اور یہ جتے 2-3 پاکستان مل کے بھی معاویہ دی عظمت دا مقابلہ نہیں کر سکتے اس ہستی دا نام معاویہ ہے اور جائیے نبی دے 1.5 لاکھ صحابہ دے اندروں کسے صحابی دے اسے اندر بیاک وقت 5 دعاواں نہیں آئیاں نبی دا نواسا کیوں نہ ہوئے حسن و حسین کیوں نہ ہوئے ہر پھول دی اپنی اپنی عظمت ہے
پر معاویہ دی حصے وچ نبی دیاں 5 دعاواں آئیاں نے 5 دعاواں اے دعاواں دی برکت معاویہ نے انہیں علاقے فتح کر لائے اوے نبی پاک دیاں دعاواں دا اثر امیر معاویہ دے پیچھے آ دعاواں لب لب کے امیر معاویہ نو علاقے دے رہی ہیں اے بھی فتح کرنا ہے بھی فتح کرنا اس ہستی دا نام امیر معاویہ ہے